تے سدھو نے آہ لانگھا کھول تا ساڈا۔ اسیں تاں 70 سالاں دے ڈیکن ڈئے ساں۔ ایہہ شاباش اے تہاڈے، میں نا اسیں دے نہیں دے سکدے جس طرح تسیں لانگھا کھول دتا ساڈا۔ او جتھے بابے جنم لیا، ننکانہ ہونی تھاں۔ بھین نانکی کہے ویر دا، نانک رکھنا ناں۔ بھین نانکی کہے ویر دا۔ اسیں چاہندے آں کہ دو ملکاں دے اندر بڑا پیار تے محبت۔ ساڈے وزیر اعظم نے بڑا اچھا جیہڑا ہے نا قدم اٹھایا ہے کہ دو ملکاں دے، کیونکہ پنجاب ان پارٹیشن وچ دو حصے ہو گئے، اک دوسرے نوں ملنا چاہیدا ہے۔ ساڈی ثقافت، سوچ، ساڈے بزرگاں دی ایکا، کئی خاندان نیں جیہڑے ایدھر پاکستان نیں اور اوہناں دے کچھ رشتے دار، عزیز و اقارب ہندوستان وچ محکوم نیں۔ ایہناں نوں اک دوسرے نوں ملنا چاہیدا ہے۔ السلام علیکم جی، ست سری اکال۔ ست سری اکال جی، ست سری۔ بزرگو، کی نام اے اپنا؟ میرا ناں کشمیر سنگھ اے جی۔ کشمیر سنگھ۔ ہاں جی۔ کیہڑا پنڈ سی اپنا 47 توں پہلے؟ ضلع ساڈا سی منٹگومری، تحصیل ساڈی سی دیپالپور، تھانہ ساڈا سی حویلی، سٹیشن وی لگدا سی حویلی، SP 44 ولٹوہا فتح سنگھ۔ ساڈے پڑدادے نوں اوہ گفٹ چ ملیا سی ولٹوہا فتح سنگھ۔ اچھا۔ کراس دے پڑ اوہنے ارکاں چ پا کے ٹنگے ہوئے سی۔ ہاں۔ اوس گفٹ چ سارا ہی پنڈ بابے فتح خان دے ناں ہن وی وجدا اے۔ ایتھے اسیں آئے آں گرو نانک دیو دے 550 سالہ، ہاں جی، اوس پورب تے۔ ہاں جی، ہاں جی۔ تے باقی اسیں تاں بڑے دھنوادی آں، میں تاں چوتھی وار آ رہیا۔ جی، جی۔ تے تساں مطلب جنی حفاظت، جنا پیار، جنا ستکار کیتا اے، اسیں دھنوادی آں۔ 70 سال دی ساڈی ڈیمانڈ پوری کر تی عمران خان نے تے سدھو نے، آہ لانگھا کھول تا ساڈا۔ اسیں تاں 70 سالاں دے ڈیکن ڈئے ساں۔ ایہہ شاباش اے تہاڈے، میں نا اسیں دے نہیں دے سکدے جس طرح تسیں لانگھا کھول دتا ساڈا۔ صحیح گل اے جی، صحیح گل۔ پیار نوں ودھایا عمران خان۔ پیار۔ اچھا، دوجی چیز ایہہ اے وی اسیں گھر جا کے دساں گے، ننکانہ صاحب گئے ساں، ایتھے گئے ساں، اسیں اوہناں دا پیار لے کے آئے آں، ستکار لے کے آئے آں۔ جی، جی، جی۔ ہاں، بس ایہہ چیزاں گھردیاں نوں جا کے دساں گے۔ تے بزرگو، اوتھے جدوں تہاڈے بزرگ ایتھوں چلے گئے، ہاں جی، ہاں جی، تے تہانوں کافی مشکلاتاں دا سامنا کرنا پیا ہوئے گا؟ بہت زیادہ مشکل جی، بہت زیادہ۔ اوہ ہن گل میں اکھیں ویکھی اے، میری 80 سال دی عمر آ۔ میں تاں سینئر صاحب۔ تسیں ایہدا مطلب 10 سال دے، 7-8 سال دے سی جدوں گئے او؟ ہاں جی، ہاں جی، اوس۔ تے پنڈ ویکھن نوں کدی دل نہیں کیتا ہونا؟ اسیں، ساڈا جمپل، اسیں اوہ مٹی نال ساڈا پیار آ۔ اسیں کہندے آں اڈا اُڈا کھول دین، تسیں وی آؤ تے اسیں وی جائیے، نالے ودھے پیار، نالے ودھے وپار، ہیں؟ تاں اسیں تاں کم، اسیں تاں ایہہ اک میز تے بہہ کے حد بندی کر کے توڑ دین، کھول دین سارا کجھ۔ صحیح گل۔ چھڈدے نیں۔ صحیح گل اے، پیار ودھنا چاہیدا، نفرتاں ختم۔ میں چوتھی وار آیا، میں تاں اینا پریم سانوں ویکھن نوں نہیں ملیا جنا ایتھے ملدا۔ فیر دوجی چیز اے، نری پنجابی، پیور پنجابی ساڈے نال گل بات۔ دکھ سکھ دی ساریاں گلاں باتاں، ایہدوں وڈی ہور کیہڑی اے؟ اسیں تاں نیں آپدے گھر آ گئے ایتھے۔ ہاں۔ صحیح گل۔ ایدھر آ جاؤ۔ بھرا اک آ گیا ایتھے، سندھو۔ کی نام اے جی تہاڈا؟ چوہدری ریاست علی سندھو۔ ریاست علی۔ تسیں ایہہ دسو، ایہہ جیہڑے بزرگ تسیں ایتھے ویکھ رہے او، سکھ پھر رہے نیں، ہاں جی، کداں دا لگدا تہانوں؟ سانوں بہت اچھا لگدا اے۔ اسیں چاہندے آں کہ دو ملکاں دے اندر بڑا پیار تے محبت۔ ساڈے وزیر اعظم نے بڑا اچھا جیہڑا ہے نا قدم اٹھایا ہے، ہاں جی، کہ دو ملکاں دے، کیونکہ پنجاب ان پارٹیشن وچ دو حصے ہو گئے، اک دوسرے نوں ملنا چاہیدا اے۔ ساڈی ثقافت، سوچ، ساڈے بزرگاں دی ایکا، کئی خاندان نیں جیہڑے ایدھر پاکستان نیں اور اوہناں دے کچھ رشتے دار، عزیز و اقارب ہندوستان وچ محکوم نیں۔ ہاں جی۔ ایہناں نوں اک دوسرے نوں ملنا چاہیدا اے۔ ویزے دی جیہڑی سہولت اے، ایہدے واسطے آسانی ہونی چاہیدی اے۔ آن جان واسطے لوکاں نوں کوئی دقت نہیں۔ ساڈی حکومت نے بڑا اچھا قدم اٹھایا اے۔ بہت شکریہ سر۔ ایہہ جی میں دسدا جاواں، اک سال پہلے اسیں ایہناں دا، نرمل سنگھ ساڈے ویر نیں انڈیا دے وچ، اوہناں نے ایہناں the interview کیتا سی۔ سب دا پنجاب چینل دے اُتے اسیں ایہناں the interview چاڑھیا سی تے اج ایہہ سانوں ملن واسطے، ایہناں نے کافی دیر انتظار کیتا تے ملاقات ساڈی ایہناں نال ہو گئی۔ تے آؤ ایہناں کول پچھدے آں ایہناں نوں کداں دا لگیا۔ السلام علیکم۔ السلام علیکم جی، ست سری اکال جی۔ ست سری اکال جی۔ بزرگو، کی نام اے اپنا؟ میرا نام امریک سنگھ اے۔ امریک سنگھ۔ ہاں، پنڈ ساڈا جھینڈا اے، نیو جھینڈا، نوکھر دے نال۔ ہاں جی۔ تے باپ میرا ہرمیل سنگھ اے۔ اچھا، ایہہ تسیں پاکستان دے سی نا جدوں گئے سی، تسیں دسیا سی۔ ہاں، 8-9 سال دا جدوں ایتھوں گئے آں۔ بہت ہی دکھ ایتھوں دے جیہڑے جاندے آ، بڑے دکھ ویکھے نیں، جنگل بڑے پٹے نیں، بہت ہی سانوں دکھی ہوئے جا کے۔ ہن اساں اپنے زمیناں جائیداد بنائیاں نیں۔ اچھا۔ زمیناں جائیداد بنائیاں نیں۔ جی، جی۔ تے ہن فیر سکھ اے۔ تے اپنا ملک ویکھن واسطے آئے ساں۔ کداں دا لگیا اپنا ملک 72 سال بعد ویکھیا تسیں؟ ایہہ تے ویکھو جی، ملک تے جیہڑا اے جیویں چھڈ کے گئے ساں، اوہدوں گھٹ ای ہویا، ودھیا نہیں۔ جیویں اسیں چھڈ کے گئے نا، اوہدوں گھٹیا، ودھیا نہیں۔ اچھا۔ تے ہن اساں تے بہت ایتھے کیتا کترا، جنگل پٹ پٹ کے، جنگلاں چ مجھیں رل جانیاں، دنے لبھنیاں، فیر کدی، بہت وقت کیتے نیں جی۔ صحیح۔ ایتھوں بڑے اوکھے ہو کے گئے آں۔ تے پاکستان تسیں ہن آئے او، ہاں جی۔ ایتھے آ کے تہانوں کداں دا لگیا؟ ایتھے ہن سانوں اپنی دھرتی، جما دھرتی اے، گرو نانک دی دھرتی اے، سانوں بہت ای ودھیا خوشی ہوندی جدوں ایتھے آؤندے آں۔ ہن میں تریجی وار آیا ایتھے۔ اچھا۔ بہت ای خوشی ہوندی اے گرو نانک دیو دی۔ ہن جیہڑا عمران خان تے سدھو نے کم کیتا اے، ہاں جی۔ بہت ایہناں نوں بڑی اسیں اینے شکر اے، لکھ لکھ ودھائی ہووے تے ساڈی پاکستان گورنمنٹ نوں ہووے۔ ہاں، بہت ساڈے لئی بھلا جیہڑا اسیں کرتارپور نوں کھلے آ سکنے آں۔ ہاں جی۔ نہیں تے ہن ویزے ساڈے لگے 5 سال تے سانوں ننکانہ صاحب لمے جان ای نہیں دیندے۔ ہن تے تسیں اوتھوں اپنے درشن جیہڑے دوربین چوں کردے سی، ہن تے تسیں جا کے اوتھے کر سکدے او۔ ہاں جی، ہاں جی، سدھے جا کے کر سکنے آں۔ بہت اسیں ودھائی دینے عمران خان نوں، بہت شکر اے، بڑا کم چنگا کیتا نیں۔ صحیح ہو گیا۔ ایہہ نرمل سنگھ جیہڑا اے، آہو۔ ایہناں نے تہاڈا انٹرویو کیتا، بڑے زبردست بندے نیں اوہ، انسان نیں۔ آہو۔ تے اوہناں بارے کی کہنا چاہو گے؟ بہت ودھیا نیں اوہ، ساڈا بھتریا لگدا سکا۔ ساڈے تائے دا پوترا اے، بہت ودھیا تے بڑا چنگا۔ اوہناں نوں کیوں نہیں لے کے آئے تسیں؟ اوہ فیر ایدھر ایہہ گل تے وے جیہڑا ڈر پیا، بھاویں جے ایتھے پاکستان دا لگ گیا نا ویزا، تے باہر نہیں جاندے۔ ایدوں بعد ایہہ لوکی ایدوں نہیں آؤندے پئے، نوجوان۔ بزرگو، اگر تسیں اپنے باہر نوں ویکھ کے اپنے ایہناں استھاناں نوں چھڈ دیو گے، ایہہ تے ماڑی گل اے نا۔ ایہہ تے ماڑی گل اے، تے فیر اوہ ہن ایدوں باہر جانا تے ایتھے ویزا نہیں، باہر نہیں جایا جانا۔ اگر اک مسلمان نوں کہن کہ بئی توں حج کرن چلا گیا تے تینوں باہرلے ملک نہیں جان دینا، مسلمان تے نہیں چھڈے گا اپنا حج۔ نہیں، نہیں، حج تے نہیں چھڈدا، پر اوہ ڈر پے گیا ویسے۔ جیویں ہن میں آیا واں، میں تاں تریجی وار آ چکا واں، تے باقی ہور بچے جیہڑے نوجوان اوہ نہیں آؤندے۔ نوجواناں نوں کوئی سنیہا دیوو نا جیہڑے اوہ آن۔ اوہ سنیہا دیاں گے، پر اوہ اسیں آہنے کوئی گل نہیں تے تسیں جایا کرو، ہاں۔ تے اوہ ایس گل تے ایس ڈر پیا۔ ہور سانوں بہت ودھیا ملک لگا اے۔ ساڈا پنڈ ایتھے، جے پنڈ ہوندے تہانوں سارا کھیت وی وکھاندے، ہر اک گھر وی وکھاندے، سارا کردے۔ ہن ایتھے ہیں۔ چلو جی، اگلی واری آؤ تسیں اپنے پنڈ دا ویزا لوا کے تے تہانوں تہاڈا پنڈ پھراواں گے، تہانوں وکھاواں گے۔ ہور کوئی اے جیہڑی عوام کھلوتی، ایہناں نوں کی سنیہا دینا چاہو گے پیار دے بارے؟ آپدے بارے میں شکر کرنا، ایہہ وی سارے بھرا نیں ساڈے، ساڈے کوئی دشمن تاں ہے نہیں، سب بھرا نیں ساڈے۔ ہاں۔ ایتھے تسیں پھردے پئے او کھلی آزادی دے نال۔ سانوں فکر نہیں اجے۔ ہن تھوڑا اے، اگے تے اسیں بھاویں کتھے لاہور پھردے، ایتھے پھردے، کوئی سانوں دقت ای کوئی نہیں۔ اسیں جیویں گھر اپنے آئے آں۔ صحیح، صحیح۔ ٹھیک اے۔ اچھا جی بزرگو، تہاڈا کی نام اے؟ میرا نام کشمیر سنگھ اے جی۔ کشمیر سنگھ، تسیں کیہڑے علاقے چوں آئے او انڈیا توں؟ اسیں آئے ہریانے توں۔ ہریانے توں۔ ہاں۔ اچھا، اکو پنڈ دے؟ اکو پنڈ دے۔ تے تہاڈے بزرگ انڈیا دے سن کہ ایتھوں پاکستان چوں گئے؟ پاکستان، لاہور دے نال سی ایہہ مانک پنڈ۔ اچھا، اچھا۔ رائے ونڈ دے کول۔ صحیح ہو گیا۔ ساڈے بزرگ وی ایتھوں گئے۔ تے تسیں پہلی دفعہ آئے او کہ دوسری دفعہ؟ دوجی وار دفعہ آئے جی۔ اچھا، دوسری دفعہ۔ دوسری وار دفعہ۔ کداں دا لگیا تہانوں ایس دفعہ آ کے؟ بھائی، بہت خوشی ہوئی سانوں تاں ایتھے، اینی خوشی ہوئی حد توں زیادہ۔ کیونکہ سارا پروار سانوں اینج ملیا جیویں ساڈا آپدا پروار ای ملدا۔ تے کرتارپور دا لانگھا کھلیا، اوہ کداں دا لگا؟ اوہ بہت ودھیا جی، بہت بہت زیادہ ودھیا۔ اوہ تاں سانوں ہور وی زیادہ سوکھا ہو گیا کہ اودھروں سدھے اسیں آ جانا کرنا تے مڑ جانا کرنا۔ پہلے تسیں کداں دیکھدے سی، ایہدے بارے دسو۔ بس جی، پہلاں وی اسیں تاں بہت کجھ ویکھدے سی بئی بہت ودھیا اے۔ پر گورنمنٹاں تاں نہیں ملن دیندیاں سی نا۔ اچھا، اچھا۔ بس آہ چیز اے۔ ہور اسیں بہت خوش آں ایس چیز تے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ جی بزرگو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک جی، ودھیا۔ تہاڈا کی نام اے؟ پیارا سنگھ۔ پیارا سنگھ۔ ہاں جی۔ تے تسیں پہلی دفعہ پاکستان آئے او؟ نہیں، تیجی وار۔ تیجی وار۔ ہاں جی۔ تے تہانوں کداں دا لگدا جدوں تسیں پاکستان آئے؟ بہت ودھیا، بہت سوہنا لگدا۔ ہاں، بہت ودھیا۔ تے کوئی مشکلات دا سامنا نہیں کرنا پیا؟ کوئی مشکل نہیں گی۔ کوئی مشکل نہیں، سانوں آپدے گھر وانگوں پھردے ایتھے۔ اچھا۔ ہاں جی، بہت ودھیا۔ تے ایہہ جیہڑی عوام اے ساڈی پاکستان دی، ایہہ کداں ملدی تہانوں؟ بہت بہت سوہنی، بڑی جپھی پا پا کے ملدیاں۔ ست سری اکال جی۔ ست سری اکال جی۔ کی نام اے بزرگو؟ میرا نام سادھو سنگھ اے جی۔ سادھو سنگھ۔ ہاں جی۔ تے تسیں پہلی دفعہ پاکستان آئے او کہ دوسری دفعہ؟ نہیں جی، نوویں وار آیا جی۔ نوویں وار۔ ہاں جی۔ تے ویزا تہانوں آسانی نال لبھ جاندا اے؟ آسانی نال جی، ہر سال۔ ہر سال آؤندے او؟ ہاں جی، سارے پروگرام ویکھے آ۔ اچھا۔ ہاں جی۔ تے ایس دفعہ دا پروگرام پہلے نالوں الگ سی کہ اوویں دا ای سی؟ پہلے نالوں الگ، کجھ فرق اے، یعنی کہ سانوں پنجا صاحب نہیں جان دتا، لاہور نہیں جان دتا۔ اچھا، ایس دفعہ گڈی دا بندوبست نہیں گا۔ ایس دفعہ کیوں نہیں جان دتا؟ کی پتا دا سرکار نوں پتا۔ اگے ای گڈی تے آؤندے سی، کھلے ہوندے سی، پنجا صاحب جاندے سی، ہاں ہاں۔ سچے سودے جاندے سی، بس ایہہ ای اے، ہور صحیح اے۔ ایس دفعہ رش زیادہ اے پہلے نالوں کہ گھٹ اے؟ رش تاں زیادہ ودھوگا جی، زیادہ ہوؤگا، زیادہ ہوؤگا، یعنی کہ جنتا خوش اے۔ ہاں جی۔ ایہہ جیہڑا کرتارپور دا لانگھا کھلیا، ایہدا تاں جی کاہدا، ایہدا دل کھل کے دو اپنے کہ لانگھا کاہدا، ایہدا سارا مبارکاں۔ ایہہ ساڈا سارا ای خوش آ سارے۔ اچھا۔ ایہہ بہت چنگا ارمان خان نے کیتا، اسیں ایہنوں ودھائیاں دیندے آں۔ سدھو صاحب نوں تے ایہنوں، خاص سدھو نوں وی۔ اچھا، اچھا۔ ہاں جی، اسیں بہت خوش آں جیہنے دو دل جوڑ تے۔ ایہنے اپنا پریم ودھو گا، اپنا وپار ودھو گا، آؤنی جانی ودھو گی۔ جی، جی، جی۔ ہن منڈے متھے لگدے، جے آواں گے تاں فیر ای اے۔ ایہناں نوں وی جانا چاہیدا، ویزے ایہناں نوں وی دینے چاہیدے ساڈے چ جان۔ پاکستان دے وی اودھر ہے نیں، دوسرا دربار نیں کوئی اس طرح دے پیراں دے، ایہناں نوں وی ویزا ملنا چاہیدا۔ ملنا چاہیدا جی ایہناں نوں، بالکل ملنا چاہیدا۔ دنیا دے وچ آہ جیہڑے بزرگ آئے نیں، ایہناں نے چلو اپنا پاکستان ویکھ لیا دوبارہ۔ ساڈے بزرگ انج ای مر گئے کہ اسیں اپنا پنڈ ویکھنا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ساڈی ایہی بینتی اے سرکار نوں وی جیویں اسیں آؤنے، ایویں ایہہ خوش ہو کے جان مسلمان بھرا۔ جی، جی۔ اسیں وی اوتھے ایہناں دی سیوا کریے۔ صحیح ہو گیا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایہہ تے سانوں جنتا بہت چنگی لگدی آ۔ ساڈا ایہناں تہاڈا پریم کر کے نویں وار آئے آں اسیں۔ ٹھیک ہو۔ جو کہ پہلی وار 2007 دا میں آؤنا اے۔ اچھا، اچھا، اچھا۔ تے اک پاسپورٹ ختم ہو گیا، ہن دوجے دا دوجی وار لگا اے۔ ودھیا جی۔ اسیں آہنے جی اس طرح ساڈے میل ہون تاں اسیں موٹر سائیکلاں تے آ جایا کریے۔ جانا چاہیدا اے، ساڈے منڈے کھنڈے جان اوتھے، منڈیاں دے ہانی، ساڈیاں رشتے داریاں ودھن۔ جی، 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 ضرور جی، ضرور، پیار دا پیغام دے رہے۔ بارے عمران خان نوں مبارک دینا۔ ہاں جی، ہاں جی۔ وی لوکاں دے واسطے آؤن جان تے سوچ چنگی گل کرے۔ جی، جی، جی۔ تے بہت بہت ایہدا دھنواد کردے آں وی جیہنے سانوں ایہناں دے آسرے کر کے ساڈے بزرگ مل گئے، آپدے پنڈاں چ مل گئے، بھین بھراواں نوں مل گئے، تے سانوں ملن دی کوشش کرے۔ جی، جی، جی۔ ہاں جی۔ ضرور جی، ضرور، جیہنے اینا کجھ کیتا، باقی وی کرے گا انشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ بہت شکریہ۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔